باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لم یلد ولم یولد واجب الاحترام سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال، میرے اور تسن دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ، گج وج کے بلند آواز نال درود پاک دی چھل پاؤ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اج دا عظیم شان فقید المثال خطبہ جمعۃ المبارک کرسمس ڈے دے حوالے نال اور خالق کائنات دی توحید ربوبیت، اللہ دی وحدانیت دے حوالے نال چند باتاں احباب دی چولیاں دی زینت کرنا چاہنا، غور فرمانا۔ میرے اور تسن دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے اللہ نے قرآن کو نازل فرمائے، اور قرآن دا انداز بڑا پیارا انداز اور بڑا خوبصورت انداز ہے۔ احباب اس بات تو واقف نے کرسمس ڈے ساڈی پنجابی زبان چ سائیاں دا وڈا دن کیا جاندا ہے، 25 دسمبر۔ اس دن اللہ دے نال شرک کیتا جاندا ہے، بڑے بڑے جملے اپنی زبان اندروں بولے جاندے نے۔ اوپرلا سپیکر بند کر دو، بند ہے۔ اور کیا جاندا ہے کہ جناب حضرت عیسیٰ علیہ السلام نعوذ باللہ معاذ اللہ استغفر اللہ اللہ دے بیٹے نے، اور یہ بھی الفاظ بولے جاندے نے، جڑے چیخ ہے نا آخر تے بند کرو، باقی آواز نہ چھیڑنا، کہ جناب مریم علیہ السلام، آواز نہیں بٹھانی، جڑی چیخ ہے نا بند کرنی، مریم علیہ السلام
نعوذ باللہ، معاذ اللہ، استغفر اللہ۔ اللہ دی بیوی ہے، خالق کائنات نے نا ایک نکی جی صورت دے اندر اپنی توحید بھی دسیے، ربوبیت بھی دسیے، وحدانیت بھی دسیے، اور خالق کائنات نے نا نکی جی صورت دے اندر سانو ایک ایک بات تو آغاہ کر دیتے۔ فرمایا قل هو اللہ احد، کہہ دیجئے اللہ ایک کے، کہو سبحان اللہ۔ لم یلد ولم یولد، نہ انہیں کسے نو جنے نہ او کسے چوں جنیا گیا ہے۔ لم یلد ولم یولد، نہ اندہ کوئی باپ ہے، نہ ماں ہے، نہ چاچا تایا دادکے نانکے۔ لم یلد ولم یولد، اللہ خاندان کنبے قبیلے تو پاکے۔ لم یلد ولم یولد، اللہ بیوی بچیاں تو خان پین تو پاکے، پان پہنن تو پاکے، ایک ایک چیز تو پاکے۔ لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد، اور نال فرمایا کہ تو ڈر رب دی کوئی برابری کر سکدا، بولو یار کر سکدا نہیں کر سکدا۔ غور فرمانا، آج دے خطبہ جمعہ دے اندر میں انہوں نے امن دا پیغام، محبت دا پیغام اور توحید دی دعوت دا پیغام دینا چاہنا، اوہو پیغام دینا چاہنا جو 1450-1500 سال قبل میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے عرب کی سرزمین تے دیتا۔ مکے والے ہو بس ایک دفعہ ہی کہہ دیو، قولو لا الہ الا اللہ، پڑھ لو، کامیاب ہو جاؤ گے، فلاح پا جاؤ گے، دنیا تے بھی تے آخرت اندر بھی۔ میرے نبی دیاں مخالفتاں کیتیاں گئیاں، کئیاں نے کلمہ پڑھ لیا۔ آج اوخو دعوت میں فقیر تو دے سامنے لے کر کے آیا ہاں، ہو سکتا ہے اس ویڈیو دی وساطت دے نال انہاں تک پیغام پہنچ جائے، ہو سکتا ہے سوشل میڈیا دے ذریعے کسے تک پیغام پہنچ جائے، کسے دی زندگی رب بدل دے، ہو سکتا ہے جہنم دے کنارے تے پہنچے ہوئے اور ان دے کنہ دی اندر قال اللہ قال الرسول دی بات داخل ہو جائے اور قرآن نو من دیا ہویا اور آمینہ دے در یتیم دے فرمان نو من دیا ہویا اپنی زبان چو لا الہ الا اللہ کہہ دے۔ جتنے نبی دنیا تے آئے نے اکو پیغام اکو دعوت لے کر کے آئے نے۔ نبی آدم آئے دعوت لا الہ الا اللہ، نبی نوح آئے دعوت لا الہ الا اللہ، نبی شعیب آئے دعوت لا الہ الا اللہ، نبی ہود آئے، نبی یوسف کنانی آئے دعوت قول لا الہ الا اللہ۔ کمو پہ 1.25 لاکھ انبیاء دنیا تے تشریف لے کر کے آئے دعوت قول لا الہ الا اللہ۔ غور فرمانا، یہ توحید والا مسئلہ عام مسئلہ نہیں،
رب محمد دی قسم اٹھا کر کے کہنا وا اس توحید دی خاطر میرے نبی صلی اللہ علیہ وسلم وطنوں بے وطن ہو گئے، میرے نبی نو نکال دیتا گیا اپنے شہر دے اندر، اس توحید دی خاطر میرے مصطفیٰ کرو پہ کار ہو گئے، آپ تے جال نثار، آپ تے وفادار کرو پہ کار ہو گئے۔ توجہ فرمانا اور غور فرمانا، آسمان تو قرآن نازل ہو رہے ہیں، انداز بڑا پیار ہے، اور خالق کائنات نے نا اپنی توحیدیاں مثالہ قرآن دے کئی مقامات اندر دیتیاں نے۔ اے میں سورت باقرہ تو دے سامنے پڑھن لگا میں تے قرآن نقشے کھچ رہے ہیں، انداز بڑا پیار ہے۔ اللہ نے اتھے بھی اپنی توحید دسی ہے تے اپنی ربوبیت دسی ہے۔ بس تسی غور فرمانے، فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لا الہ الا هو الرحمن الرحیم۔ اور واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں، قرآن میں تیری شان تو قربان جاواں، قرآن میں تیری مٹھاس تو قربان جاواں، قرآن میں تیری لذت تو قربان جاواں۔ الہاباد دی سرزمین اندر بسن والے ہو، گردہ نیوات تو تشریف لے کر کے آن والے ہو، کتاب سنن دیو پروانیوں تے دیوانے ہو۔ اگر قرآن مجید نے اس طرح پہاڑاں تے نازل کر دیتا جاندہ، پہاڑ رین دی طرح ریدہ ریدہ ہو جاندے۔ اللہ نے ابا برکت کتاب، عظمت اور شان والی کتاب وہ تاری ہے میرے تے تسم دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا، اور جبریل امین وحی لے کر کے آئے نے فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَنُ الرَّحِيمُ۔ فرمایا سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دے ہو، اور دنیا جہان میں لوگاں نو دس دے ہو کہ توڑے سب واسطے ایک معبود نہیں دا۔ فرمایا اپنے رب دی عبادت کرو، اس محبوب دی عبادت کرو جڑا توڑا رب حق تے آ اور رحم کرنے والا ہے، اور بڑا غفور الرحیم توڑا رب ہے۔ ادھر میرے منے تکے آجے، اللہ دے جتنے بھی نبی اس دنیا تے تشریف لے کر کے آئے نے، ہر نبی نے توحید دا پیغام دیتا ہے، ہر نبی نے امن دا پیغام دیتا ہے۔ تسی تاریخ دیاں کتاباں اٹھا کر کے دیکھو، کسے نبی نے اس طرح ان دے سار تیاری رکھ دے جسم دے دو ٹکڑے کر دیتے گئے، کسے نبی نے وطن اندروں نکال دیتا گیا، کسے نبی نو قتل کرن دے پروگرام بنا لے، کسے نبی دیاں مخالفتاں تے لوگ ادھر آئے۔ توحید دی خاطر، اللہ دی ربوبیت دی خاطر، اللہ دے جتنے نبی اس دنیا تے آئے نے، ہر نبی نے توحید دا پیغام دیتا ہے۔ توحید انی مٹھی بھی نہیں دی، توحید انی کوڑی بھی نہیں دی، جڑا توحید نو سمجھ آئے ان دے واسطے توحید کوڑی نہیں دی، جڑا توحید نو نہ سمجھے ان دے واسطے توحید بڑی کوڑی ہے، ان دے واسطے توحید مٹھی نہیں دی۔ ادھر میرے منے تکے آجے، اللہ دے جتنے نبی اس دنیا تے تشریف لے کر کے آئے، ہر نبی نے اپنے اپنے انداز اندر اپنی قوم دیاں لوگاں نو پیغام دیتا تے دعوت دیتی توحید دی، اور جناب نوح نبی اپنی قوم نو دعوت دے رہنے، انداز بڑا پیارا ہے۔ اللہ فرماتے نے لَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، پھر کہو سبحان اللہ۔
نبی نو اپنی قوم نو توحید دی دعوت دے رہے نے، رب دی ربوبیت دی دعوت دے رہے نے، اللہ دی وحدانیت دی دعوت دے رہے نے۔ اور غور فرمانا، اوہ وحدانیت، اوہ رب دی ربوبیت دی دعوت میں فقیر دینا چاہنا۔ غور فرمانا ذرا، حضرت نبی نو اپنی قوم نو اس طرح رب دی توحید دی دعوت دے رہے نے، انداز بڑا پیارا ہے۔ اللہ نو انہاں دا انداز اتنا پسند آیا ہے، اللہ نے قرآن بنا کر کے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے لقد ارسلنا نوحا الی قومی فقال یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ اے میری قوم دے لوگو، اس رب دی عبادت کرو جڑا تہاڈا تے میرا رب ہے۔ اس رب دی عبادت کرو جڑا معبود پر حق ہے۔ اے حضرت نو نبی اپنی قوم نو دعوت دے رہے نے۔ ادھر جناب ہود نبی دی بھی اللہ نے گل کیتی ہے۔ جناب ہود نبی توحید دا پیغام لے کر کے آئے۔ ہر نبی نے اپنی قوم نو توحید دی دعوت دیتی ہے۔ ادھر جناب ہود نبی کی کہہ رہے نے، یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ اے میری قوم دیو لوگو، تسی اس رب دی عبادت کرو جندے تو علاوہ کوئی معبود بر حق نہیں دا۔ حضرت صالح نبی اپنی قوم نو پیغام دے رہے نے، تیسرے نبی اللہ دے، اور جناب صالح نبی دا بھی کوئی پیغام ہے۔ آندے کینے یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ اے میری قوم دے لوگو، اللہ دی عبادت کرو، ان دے تو علاوہ کوئی معبود پر حق نہیں دا۔ ادھر جناب شعیب نبی بھی اپنی قوم نو توحید دی دعوت دے رہے نے، اللہ دی ربوبیت دی دعوت دے رہے نے، اللہ دی وحدانیت دی دعوت دے رہے نے، اللہ دی یکتائی دی دعوت دے رہے نے۔ آندے پتہ ہی کی نے فرماندے نے، یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیر۔ اے میری قوم دے لوگو، اس اللہ دی عبادت کرو، ان دے تو علاوہ کوئی معبود پر حق نہیں دا۔ اللہ ہی مشکل کشائے، اللہ ہی حاجت روائے، اللہ بگڑیاں بنان والا، اللہ ڈوبیاں تارن والا ہے۔ ادھر جناب حضرت یوسف نبی، باپ بھی نبی ہے، دادا بھی نبی ہے، پردادا بھی نبی ہے، خود بھی نبی نے۔ نبیاں دی لڑی اندرو اللہ نے نبی پیدا فرما دیتا ہے۔ رب دی توحید، اللہ دی وحدانیت، اور کرسمس ڈے منان والے ہو، 5 دسمبر دا انتظار کرنے والے ہو۔ ادھر جناب حضرت یوسف نبی جیل اندر نے، اس طرح مصر دی جیل اندر بند نے، آپ نو بند کر دیتا گیا ہے۔ تے جناب یوسف نبی اپنے جیل دیاں ساتھیاں نو جمع فرما لے آئے، جیل دیاں ساتھیاں نو بٹھا لے آئے، اپنے جیل دیاں ساتھیاں نو پتہ ہی مخاطب کر کے کی کہندے نے، اے میرے جیل دے ہو ساتھیو، میں توڑے کل ایک گال پوچھنا جانا وہاں۔ کہن لگے اللہ دے نبی یوسف جی، پوچھو کیڑی گال پوچھنا چاہتے ہو؟ تے جناب یوسف نبی پتہ کی کہندے نے، یا صاحب السجنی ارباب متفرق خیر ام اللہ الواحد القہار۔ اے میرے جیل دیو ساتھیو، میں نے ایک گل دا جواب تا دیو، انداز بڑا
پیارا انداز اے میرے جیل دے او ساتھیو اے میرے او سجنوں تے بیلیو یا صاحب السجن اربعتم متفرقون خیر ام اللہ الواحد القہار اے میرے جیل دے او ساتھیو مینو ایک گل دا جواب تا دیو نا زیادہ معبود بہتر نے زیادہ رب بہتر نے جا ایک رب بہتر ہے تے جناب یوسف نبی دا انداز بڑا پیار ہے سمجھان دا 12 تو سورت دا نام سورہ یوسف ہے اور اس سورت رکوعی 12 نے بڑے احسن انداز نال گل کر رہے نے رب دی توحید ربوبیت سمجھا رہے نے کہن لگے اے میرے جیل دے او ساتھیو مینو ایک گل دا جواب تا دیو نا زیادہ معبود بہتر نے یا ایک معبود بہتر ہے کہن لگے ایک معبود بہتر ہے کہن لگے جنہ دی تسی پوجا کر دے ہو جنہ دے سامنے تسی سجدہ رے دوں دے ہو جنہ نو اپنا مشکل کو شاہ مان دے ہو جنہ نو اپنا حاجت روا مان دے ہو جنہ نو بگڑیاں بنان والا مان دے ہو جنہ نو ڈبیاں تارن والا مان دے ہو نا نفع دے مالک نے نا توڑے نقصان دے مالک نے نا نفع دے مالک نے نا اندھی مثال دے وہاں 16 پارا سورت دا نام سورت مریم میں جناب حضرت ابراہیم خلیل اللہ قوم نو دعوت توحید دی بعد اندر دیتی ہے پہلے کنو دعوت دیتی ہے اپنے ابو نو کنو باپ کر دی اندر توحید دا آغاز کیتا ہے تے جناب ابراہیم خلیل اللہ نے وہ گل کیتی ابو جی جنہیں تسی پوجا کر دے جنا جنہیں سامنے سجدہ ریز ہو دے جی حضرت ابراہیم نبی دے والد دا نام سی آزر بعد نے نام لکھیا تارک یہ بتاں دے بڑے ماہر سی بت بنا دے سن اپنے ہتھاں خود تیار کر دے سن خود تیار کر دے سن کہنے لگے ابو جی ایک گل دی سمجھ نہیں آئی جنہاں نو تسی اپنے ہتھاں نال بناندے ہو تیار کردے ہو پھر انہوں نے اپنے سامنے رکھ لیندے ہو پھر تسی انہوں نے اپنا مشکل کو شاہ سمجھ دے ہو حاجت روا سمجھ دے ہو توڑیاں گلاں دا جواب تا نہیں دین دے جے تسی انہوں نے سامنے کوئی چیز رکھ دے ہو وہ کھاندے بھی نہیں دے ہاتھی لان جو کہ نہیں چلن جو کہ نہیں تو اڈے اینے محتاج نے ایتھے پہنے تسی ایتھو اٹھا کے خود ایتھے رکھنا ہے کیوں عبادت کر دے ہو تو جناب خلیل اللہ دے باپ نے کی کیا سی ابراہیم جے تو واس تو باز نہ آیا میں تینوں کرو نکال دے وہاں دیس نکالے دے دیا گا کرچ نہیں رہن دیا گا توحید اینی مٹھی نہیں دی کرو نکال دیتا کنے سکے باپ نے توحید دی خاطر رب دی ربوبیت دی خاطر جتنے بھی نبی آئے نے توحید دا پیغام لے کر کے آئے نے عمل دا پیغام لے کر کے آئے نے اور رب نے نبیوں نے مبعوث حساب فرمایا ہے اپنی توحید واسطے اپنی ربوبیت واسطے غور فرمانا ذرا اور قرآن نقشے کھچ رہے ہیں رب دی توحید کی ہے رب دی ربوبیت کی ہے اے قرآن دی نا نکی دی صورت ہے اللہ نے اندر اپنی توحید اور ربوبیت دسی ہے انداز بڑا پیار ہے اللہ فرمان دے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد
اللہ فرماندے نے سونے اپنی نبوت والی زبان تو اعلان فرما دے اور دنیا جہان دیاں لوگاں نوں دس دے جڑے رب نال شرک کردے نے جڑے کہندے نے نعوذ باللہ معاذ اللہ حضرت عیسیٰ نبی اللہ دے بیٹے نے جڑے کہندے نے ماں دی مریم علیہ السلام نعوذ باللہ معاذ اللہ اللہ دیاں بیویاں نے سنو رب دا قرآن رب دے قرآن نے مثالاں کھول کھول کے بیان فرمائیاں نے رب دی توحید تے رب دی ربوبیت کی ہے اللہ کہہ رہے نے قل هو اللہ احد اللہ الصمد فرمایا سونے اپنی نبوت والی زبان سے اعلان فرما دے اور دنیا جہان دیاں لوگاں نوں دس دے اور کہہ دیجئے اللہ ایک کے اور وحدہ لا شریک فرمایا سونے لامیاں لی دوالا میولاد کرسمس ڈے منان والے 25 دسمبر نو خوشیاں منان والے 25 دسمبر نو کئی ساڑھے مسلمان نام نہات مسلمان جا کر کے انہا عیسائیاں دنال جا کر کے کیک کٹنگے انہا دیاں خوشیاں اندر جا کر کے شامل ہونگے سنو پھر میرا پیغام سنو پھر میری دعوت لامی علی دوا لامی اولاد جڑے کہتے نے حافظ جی اسی انہا دیاں صرف خوشیاں اندر شامل ہوئے صرف کیک کٹے آئے سنو پھر کیک کٹن والے آسمان دیاں بلندیاں تو آواز آ رہی ہے لامی علی دوا لامی اولاد اللہ فرماندے نے نہ مینوں کسے نے جنے ہے نہ میں کسے نے جنے آئے فرمایا نہ میری امی ہے اندہ ترجمہ ساتھی انداز اندر لامی علی دوا لامی اولاد اللہ کہہ رہے ہیں سونے انہوں دس دیو میں امی تو بھی پاک ابو تو بھی پاک تائے تے چاچے تو بھی پاک دادا تے دادی تو بھی پاک میں رب دادگیاں تو بھی پاک خالہ تے پپھو تو بھی پاک ماموہ تو بھی پاک نانا تے نانی تو بھی پاک نانکیاں تو بھی پاک فرمایا لامیاں لید والا میو اولاد فرمایا نہ میں کسے نو جنے آئے اندے تو مرادے اللہ تینوں تے میں نو سمجھا رہنے نہ میری بیوی ہے تے نہ میرے بچے نے میں رب پاکا میں بڑیاں عظمتہ والا تے شانہ والا رحمان اللہ فرما رہنے سونے پھر میری کوئی برابری نہیں کر سکتا اے میرے رب دی شان اللہ میں تیری شان تو قربان جام ادھر میرے منے تکے آجے وقت بڑا مختصر ہے میں توڑے سامنے دو حدیثہ رکھا تے گل مقام ادھر میرے منے تکے آجے رب دی توحید اللہ دی ربوبیت اللہ دی وحدانیت رب نال شرک کرن والے رب دا واسطہ دے کر کے کہاں گا رب دے کولو توبہ کر لو جڑا توحید تے مر گیا جنوں توحید تے موت آ گئی اللہ اندے تے جنت نو واجب کر دیندے نے جنہیں رب نال شرک کیتا جنہیں سینے اندر توحید کوئی نہیں دی اللہ انہوں کل قیامت نو جہنم رسید کر دینگے ادھر میرے منے تکے آجے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی حضرت معاذ بن جبل سبق ہو رضی اللہ خدا عنہ میرے نبی نے یمن دا گورنر بنا کر کے مبعوث فرمایا جان لگے حضرت معاذ بن جبل رضی اللہ خدا عنہ آقا نے فرمایا معاذ میری ایک گل پلے بن لے میں تینوں اہل کتاب ایک جماعت کول بھیجن لگا جدو تو یمن دی سرزمین اندر تشریف لے جائے یمن والے ان سب نالو پہنا رب دی
توحید دا پیغام دینا ہے اور پھر انہوں نے دسنا ہے اللہ نے اپنا آخری نبی مبعوث فرما دیتا ہے اس نبی دا کلمہ پڑھ کے مرید بن جاؤ رب دی توحید بھی دسنی ہے اور حرمت رسول بھی دسنا ہے نال فرمایا معاذ جدو تیری اس گل نو من لین اس گل نو تسلیم کر لین پھر انہوں نے کہنا ہے اللہ نے انہوں لوگاں کے زکاة نو بھی فرض کر دیتا ہے جنہاں نو اللہ نے دولت عطا کی تھیاں نے انہوں کو زکاة لے کر کے باڑے غریب مسکینہ اندر تقسیم کر دینی ہے نال میرے نبی نے فرمایا اے میرے پیارے معاذ رضی اللہ خدا نو مظلوم دی بددعا دے کلوں بھی بچنا ہے معاذ انہوں نے دسنا کسے ماڑے تے ظلم تے زیادتی بھی نہیں کرنی واہ پیارے معاذ میں تیری عظمت تو قربان جاوا حضرت معاذ رضی اللہ خدا عنہ یمن دی سرزمین تے تشریف لے گئے یمن والیاں سب نالو پہلا پیغام دیتا تے رب دی توحید دا دیتا ہے سب نالو پہلا پیغام کدا دیتا ہے بولو یار کدا دیتا ہے رب دی توحید دا رب دی ربوبیت دا اللہ دی وحدانیت دا اور ایتھے بس نہیں غور فرمانا صحیح بخاری اندر لکھی ہے غالباً صحیح مسلم اندر بھی لکھی ہے نبی پاک نے فرمایا پہلے زمانے جنہیں ایک بادشاہ گزرے ہے کون گزرے ہے بادشاہ توجہ فرمایا جائے وہ بادشاہ بڑا ظالم بادشاہ تھا اندھے کرنے ایک جادوگر سی اس حدیث نو بیان کرنے والے حضرت صہیب سب کو رضی اللہ تعالی عنہ غور فرمانا حضرت صہیب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرما رب دی توحید رب دی ربوبیت آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے زمانے اندر ایک بادشاہ گزرے آئے اندے کل ایک بہت بڑا جادوگر سی اس جادوگر دی عمر زیادہ ہو گئی وڈیرا ہو گیا تے انہوں محسوس ہویا میں دنیا تو جان والا بادشاہ دی خدمت اندر حاضر ہویا بادشاہ نے کہن لگا اے وقت دے بادشاہ میری گل سن لو میں توڑے سامنے قرق ویسٹ لے کر کے آیا ہوں ایک اپیل کرنا چاہنا ہوں میری زندگی موت تک کوئی پتہ نہیں دا میں نے ایک بچہ دیتا جائے جنہوں میں جادو سکھا دے ہوں جنہوں میں سارا جادو دا ہنر دے دے ماں ایک نکے جے بچے نو پیش کر دیتا جاندہ ہے ادھر میرے منے تکے آجے رب کاملین تے آئے تے رب نکیاں نکیاں کلوں کاملین لیندہ جے رب کاملین تے آئے تے رب ماریاں کلوں کاملین لیندہ جے رب کاملین تے آئے تے چڑیاں کلوں کاملین لیندہ جے رب کاملین تے آئے چڑیاں نکے نکے کینکر پھینک دیاں نے اللہ نہ کینکرانو پتھر بنا چھڑتا ہے ادھر میرے منے تکے آجے یہ نکا جے آپ بچہ ہے کر دی اندروں نکل دائے جادو کرتے کل جاندہ ہے جادو جا کر کے سکھ دائے کر چو نکل دائے ایک انو چوپڑی نظر آن دیئے ایک راہب نظر آن دائے اس راہب دے قول بھی جاندہ ہے اے جڑا راہب ہے اے رب والا ہے رب نو منن والا ہے رب دی توحید نال پیار کرن والا ہے اے جڑا راہب ہے اے نوجوان بچہ جڑا ہے راہب دے کولوں علم دیاں گلاں سکھ رہا ہے ائی سمجھو رب دی توحید سکھ رہا ہے اے بچے نے کل نو بادشاہ دے سامنے ایک مضبوط ستون بن کے کھڑا ہو جانا ہے اے بچہ
اس راہب دے کولوں توحید سکھ رہا ہے بچہ گھر چوں نکلدا ہے پہلے راہب دے کول آندا ہے راہب دے کول پھر جادوگر کول جاندا ہے بچہ وقت تو لیٹ جان لگ پیا جادوگر نے اینو ماریا جادوگر نے اینو سزا دتی اے جڑا بچہ ہے راہب دے کول آیا راہب نو آ کر کے کہندا ہے جے میں لیٹ جانا وا جادوگر مینوں ماردا ہے راہب کہن لگا اللہ والا کہن لگا بچیا جدو تو جادوگر دے کول جاویں جادوگر نو کیا کر مینوں گھر والیاں نے لیٹ بھیجے آئے میں گھر دی اندر مصروف سا اس وجہ تو میں لیٹ ہو گیا وا گھر دی اندر لیٹ جاویں تے گھر والیاں نو کیا کر جادوگر دے کول ٹائم زیادہ لگ گیا ہے وقت گزردا گیا وقت گزردا گیا اس بچے دی لاؤ رب نہ لگ جاندی ہے اے بچے دا ایمان اتنا مضبوط ہو جاندا ہے اے نکا جیا بچہ ہے اپنے رب نال پیار کرنا شروع کر دیندا ہے ایک دن بچہ اپنے گھر چوں نکلیا ایک موذی جانور اس طرح راستے اندر آ کر کے بیٹھ گیا ہے لوگاں نوں گزرن نہیں دے رہا آمینہ دے در یتیم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ دی جماعت اے جڑا نکا جیا بچہ ہے اس طرح لوگ بھی اردا گرد جمع ہو گئے نکا جیا بچہ آیا جڑا راہب کول بھی بیٹھدا ہے علم بھی سکھ رہا ہے تے جادو بھی سکھ رہا ہے اے بچہ آیا انہیں ہاتھ اندر پتھر پکڑے آئے دل اندر سوچدا ہے آج گل واضح ہو جائے گی جادوگر سچا ہے یا راہب سچا ہے اے بچہ کہنے لگا عرشان دے ربا جے تیری توحید سچی ہے جادوگر جھوٹا ہے اللہ اے موذی جانور نو ختم کر دے اس بچے نے پتھر ماری تے موذی جانور قتل ہو جاندا ہے موذی جانور ختم ہو جاندا ہے اس نوجوان بچے دا انہاں دے اندر نام بلند ہو جاندا ہے اللہ نے اس بچے نو اتنی شاناں تے عظمتاں پھر عطا کیتیاں اے بچہ کسے بیمار نو ہاتھ پھیر دے دم کر دے اللہ شفاواں عطا کر دیندا ہے اللہ نے اس بچے نے اپنے دین واسطے نہ قبول فرما لے آئے اپنی توحید واسطے قبول فرما لے آئے اے جڑا بادشاہ ہے بادشاہ دا ایک وزیر ہے بادشاہ دا ایک جانشین ہے اندھی عمر کافی ہو گئی اکھاں والی بنائی ختم ہو گئی اے جڑا بادشاہ دا جانشین ہے گھر اندر آ گیا ڈپٹی تو چھٹی ہو گئی بڑا پریشان ہے کسی نے دسیا اس بچے دے کل چلا جا بچہ دم کرے گا اللہ تینوں شفاواں دے چھڑے گا او دون دے لوگ اس بادشاہ دی پوجا کر دے سن اس بادشاہ نو نعوذ باللہ معاذ اللہ اپنا رب مان دے سن اجڑا بادشاہ دا جانشین انہیں تحفے تے تحف لینے بچے دی خدمت اندر آ گیا کہن لگا بچے اگر تو دم کرے تو میں شفاواں مل جان بچیا جے میرا علاج کرے میں تینوں تحفے تحف دے دے آنگا اللہ میری اکھاں والی بنائی لوٹا دے وے اے بچے نے کہا تو اس طرح کر رب دی توحید تے ایمان لے کر کے آجا اپنی زبان تو کہہ دے میں رب دی توحید نو ملنا وا اللہ نو وحدہ لا شریک ملنا وا اللہ دی وحدانیت نو ملنا وا کوئی قصے تے کہانیاں نہیں سنا رہا صحیح بخاری دی حدیث سنا رہا وا صحیح مسلم دی روایت سنا رہا وا ادھر میرے منے تکے آجے اس نوجوان میں بادشاہ دے جانشین نے رب دی توحید تے ایمان لے آندہ ہے بچے نے دم کیتا ہے اللہ نے اکھاں والی بنائی واپس لوٹا دیتی ہے رب نے اکھاں والی بنائی واپس لوٹا دیتی ہونا ادھرا بادشاہ جانشین سی نا یہ ڈپٹی تے حاضر ہویا بادشاہ نے خبر پہنچی کہ کچھ دن پہلا تا چھٹی کر گیا سی بنائی ختم ہو کسی اکھاں والی
ये दोबारा क्यों आया डिप्टी ते? बुलाया गया, फरमाया ए बनाई किथों आई अखा वाली? कह लगा जी जेड़ा बच्चा सी ना, खैर बच्चे ने नू कहा सी तू मेरा नहीं दसना किसी नू, ते बच्चे नू राहिब ने कहा सी तू मेरा नहीं दसना किसी नू, भी राज छुपा के रखना एक दूसरे का। जिंदे कोल बच्चे ने इलम सीखिया उन्हें कहा तू मेरा नहीं दसना, ते बच्चे ने इनू कहा कि तू मेरा नहीं दसना किसी ने। खैर बादशाह के सामने खड़ा, बादशाह पूछदा है बनाई किथों आई अखा वाली? ये नहीं बोलता। बादशाह फिर पूछदा है, फिर नहीं बोलता। ये जानदा है अगर मैं बादशाह दे अगे नाम ले लिया तो बादशाह ने बच्चे को जिंदा रहन देना, क्योंकि बच्चा रब नूं मनदा है, रब दी तौहीद नूं मनदा है। खैर बादशाह ने आर्डर जारी किया, इनू लै जाओ सजा दे। सजा लागू हो गई, सजा दी गई। सजा जो हद तो लंघ गई ना, ये बोल के कहंदा बादशाह जिहड़ा बच्चा है ना जिन्हों जादूगर को आके बैठदा सी, उस बच्चे दे रब ने मैनू शिफावां दे छड्डियां ने। कहो सुभान अल्लाह। फरमाया किहड़ा रब है? बच्चे नूं बुलाया जाए। बच्चे नूं लियांदा जांदा है। बच्चा आ गया, बच्चे ने पूछा हाँ भी बच्चिया कौन तेरा रब है? किहड़ा तेरा रब है? बच्चा आंदा कोई है जिहड़ा आसमान दियां बुलंदियां ते बैठा है। कहो सुभान अल्लाह। इक्को ही मुश्किल कुशा, इक्को ही हाजत रवा, इक्को ही बिगड़ियां बनाने वाला, डुबियां तारन वाला। बादशाह कहने लगा तू किथों इल्म सीखिया है? बच्चा खामोश। और राहिब ने भी कहा सी भी मेरा भी राज रखी। खैर मजबूर किया गया, बच्चे नूं सजा दी गई। बच्चा बोलन ते मजबूर हो गया। बच्चे ने कहा मैनूं फलां राहिब ने इलम दिता है, उहदे कोल इलम मैं सीखिया है। राहिब नूं बुलाया गया, राहिब नूं सामने खड़ा किया जांदा है। हाँ भी तेरा रब कौन है? ये भी कहंदा है मेरा रब इक्को आसमान वाला है। ओह सुभान अल्लाह। कौन रब है? बोलो यार, कौन मुश्किल कुशा है? कौन हाजत रवा है? कौन बिगड़ियां बनाने वाला है? डुबियां तारन वाला, रिज़्क देने वाला, कोठियां ते बंगले अता करने वाला, आसमान वाला रब है। बादशाह ने ना आर्डर जारी किया। बादशाह कहने लगा राहिब नूं मैनू अपना रब मान लै, मैं तेनों कुछ नहीं कहता। ये कहने लगा जान जा सकती है, रब नाल शिरक कर सकदा? बोलो रब नाल शिरक कर सकदा? ईमान दा सौदा कर सकदा? नहीं। वो जिहड़ा बादशाह दा है सी ना गुलाम जानशीन, उन्होंने भी क्या बादशाह ने और नौजवाना मैनू रब मान ले, अगर चाहना तेरी बख्शिश हो जाए तेन माफ करते हैं। कहने लगा जान जा सकती है पर ईमान दा सौदा नहीं कर सकता। कहो सुभान अल्लाह। बादशाह ने आर्डर किया, आरा मंगवाया जाता है। इन्हां दो दे सर ते ना बच्चे दे सामने, बच्चा छोटा जिहा है ते बच्चे दे सामने इतना बड़ा जुल्म होवे ते बच्चा डहल जाता है, डर जाता है, खौफजदा हो जाता है। आंदे ने बच्चे दे दिल बड़े छोटे होंदे ने, हैं बच्चा डर जाता है। बच्चे नूं सामने खड़ा किया गया, इन्हां दे सर ते आरी रख के चीर दिता गया, जिस्म दे दो टुकड़े कर दिते गए ने। बच्चा फिर भी नहीं डोलिया। कहो सुभान अल्लाह। बच्चा फिर भी नहीं डोलिया। बादशाह कहने लगा बच्चिया जिवें इन्हां नूं कत्ल करवाया तेनू भी करवा देंगा। बच्चा कहंदा कोई गल नहीं, तौहीद ते जान भी कुर्बान है। कहो सुभान अल्लाह। तवज्जो फरमाना। हुण बादशाह ने ना आर्डर जारी फरमाया। बादशाह ने अपने गुलामां नूं, अपने हवारियों नूं आर्डर जारी फरमाया। फरमाया मेरे गुलामों और मेरे जान निसारो गल सुन लवो, ये बच्चे नूं फलां पहाड़ी ते ले जाओ, पहाड़ी दी बुलंदी ते ले जाओ, इधर तक आ जे। जिन्नू रब ना मारे ओनू कोई मार नहीं सकता, जिन्नू रब मारन ते आ जाए ओनू कोई बचा नहीं सकता। ये जड़ा बच्चा है ए बादशाह दे गुलाम बच्चे नू गिरफ्तार करके पहाड़ी दी बुलंदी ते ले गए, बुलंदी दी चोटी ते ले गए। बच्चा कहंदा अरशां दे रब्बा
ایتھے تیری توحید دا مسئلہ آئی اللہ میری جان دا نہیں مسئلہ اللہ جے مینوں ایتھے انہاں نے مار دیتا اللہ جے انہاں نے مینوں ایتھے پہاڑی تو نیچے سٹ دیتا میرا ستیہ ناس ہو جائے گا میرے جسم دا کچھ نہیں بچے گا اے عرشاں دیا ربا جے آج تیری توحید سچی ہے اللہ انہوں نے اپنی توحید انہوں نے اپنی ربوبیت دی عظمت شان دس اس طرح اے بادشاہ دے غلام بادشاہ دے حواری بچے نو لے کر کے پہاڑی دی چوٹی تے چڑے نے پہاڑی تے زلزلہ تاری ہو جاندہ ہے بادشاہ دے جننے بھی حواری نے جننے بھی غلام نے سارے غرق ہو جاندے نے اللہ نے بچے دیئے حفاظتاں فرمائیں بچہ آ گیا بادشاہ دے سامنے بادشاہ حیران ہو گیا بادشاہ کہن لگا بچیا دس کتھے تیرے نال دے کہن لگا جس رب دی میں توحید نو مننا وا ایمان چک کرے آجے نہ ڈولیا کر نہ اپنے ایمان دا سودا کرے کر جان جان دیئے چلی جائے مال جان دے چلا جائے کاروبار جان دے چلا جائے رب دی توحید دا قدر سودا نہ کرے آجے ادھر میرے منے تکے آجے پروانے ہو کیڑی گل میں دسنا چاہنا میں کہن لگا بادشاہ جس رب دی میں توحید نو مننا وا اس رب نے انہوں نے سنبھال لے آئے بادشاہ غصے اندر آ گیا بادشاہ کہن لگا او میرے حواریوں تے غلاموں اور اپنے حواریوں تے غلاماں نو آرڈر کیتا بچے نو لے جاؤ سمندر اندر کشتی تے بٹھا لو جدو سمندر دیاں لہراں آ جان واللہ تین کون کویں جنہیں جکار اللہ میں تیریاں مشکل کشائیاں تو قربان جاوا سنو کرسمس ڈے منان والے ہو سنو 5 دسمبر دا انتظار کرنے والے ہو سنو عیسائیاں دیاں خوشیاں اندر شامل ہونے والے ہو سنو رب دن شرک کرنے والے ہو سنو کرسمس ڈے تے جا کے کیک کٹنے والے ہو اور نام نہاد مسلمان سنو رب دی توحید بادشاہ کہن لگا اس بچے نو سمندر دیاں لہران در لے جاؤ کشتی تے بٹھا لو بچے نو کشتی تے بٹھا لیا ہے ان بچہ کشتی اندر سوار ہو گیا ہے بچہ ڈردا بھی نہیں بچہ مسکراتا ہے بچے نو رب دی توحید تے اینا ایمان ہے اپنے رب تے اینا توکل ہے واللہ میں تیریاں قدرتاں تو قربان جاواں ان سمندر دیاں لہراں آ گئیاں نے نہ ادھر راستہ تے نہ ادھر راستہ ہے سمندر دیاں لہراں آ گئیاں نے اے جڑا بچہ ہے اپنے رب نو آواز دے کرتے کہندا ہے اے عرشاں دے ربا اے آج مینوں تیری توحید دی خاطر ختم کرنا چاہندے نے اللہ تیری توحید دی خاطر مینوں مارنا چاہندے نے اللہ میریاں لاجاں رکھ لے اللہ میریاں حفاظتاں فرما لے میں قربان جاواں آسمان دیاں بلندیاں تو آواز آئی ہوئے گی بچیا قبراوین بچیا ڈرین ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون اللہ دے نے جنہاں نے اپنی زبان جو کہہ دیتا کہ ساڈا رب اللہ ہے پھر وہ ثابت قدم رہ گئے ثابت قدمی اختیار کر لئی فرمایا گھبرا نہ جایا جے ڈر نہ جایا جے خوف زدہ نہ ہو جایا جے میں رب دی مدد نصرت بھی آ رہی ہے اللہ انہاں دی مدد واسطے آسمان تو فرشتے نازل کر دیندے نے اللہ نے
ए जेड़े बादशाह दे हवारी ते गुलाम आए सी अल्लाह ने इन्हां नूं समंदर दियां लहरां अंदर गर्क कर दिता है। बच्चा बा हिफाजत बादशाह दे सामने आ गया। फिर इत्थे मैनू हजरत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह याद आ गए और खुदा दी कसम अपने अंदाज अंदर कहना ओ आसमान तो डिग के भी नहीं मरदा, ओ आसमान तो डिग के भी नहीं मरदा, बुढ़ा रिज़्क़ दा जिन्ना दा हरिया होवे, ओ आसमान तो डिग के भी नहीं मरदा, बुढ़ा रिज़्क़ दा जिन्ना दा हरिया होवे, दरिया भी उसनू डोबदे नहीं, दरिया भी उसनू डोबदे नहीं, हाथ जिसदा खुदा ने फड़िया होवे, बच्चे मापे भाई उन्हें याद पैंदे, बच्चे मापे भाई उन्हें याद पैंदे। इलाहाबाद वाले तको जरा मेरे मने, बच्चे मापे भाई उन्हें याद पैंदे, जेड़ा मौत दे सफर ते तुरिया होवे, बच्चे मापे भाई उन्हें याद पैंदे, जेड़ा मौत दे सफर ते तुरिया होवे, अखां फेर जांदे कई यार बेली, अखां फेर जांदे कई यार बेली, अखां फेर जांदे कई यार बेली, औखा वेला जदों जलदे बनया होवे, अखां फेर जांदे कई यार बेली, अखां फेर जांदे कई यार बेली, औखा वेला जदों जिंदे बनया होवे। ते क्या सी हज़रत यज़दानी शहीद ने खंजर 10 वजन पावे, लाख वजन खंजर 10 वजन पावे, लाख वजन ओ मरदा नहीं जर तो ना मरिया होवे। ईमान नाल दसिया जे पहचान वाला कौन, डर के ना बोलो गरज के बोलो, रब दी तौहीद नूं मनन वाले, मारन वालियां नालों बचाण वाला डाडा है। इधर मेरे मने तके आ जे, बच्चा बादशाह दे सामने आया, बादशाह हैरान रह गया। आई समझो पंजाबी जुबान च बादशाह दे तोते उड़ गए। बादशाह बच्चे नूं तकदा रह गया। बादशाह बच्चे नूं कहंदा बच्चिया दस किथे तेरे नाल दे। बच्चा कहन लगा मुस्कुरा करके, बच्चे ते दिल च डर भी कोई नहीं ते खौफ भी कोई नहीं। जिन्ना ने कह दिता साडा रब अल्लाह है, फिर वो किसे से डरिया नहीं करते, घबराया नहीं करते, परेशान नहीं हो जाया करते, दुनिया दी जिंदगी च मगन नहीं हो जाया करते, क्योंकि उन्हां दा तवक्कुल ते यकीन आसमान वाले रब ते होया करता है। ए बच्चा कहन लगा बादशाह वा की पुछना है, उन्होंने मेरे रब ने सांभ लिया ते संभाल लिया है, मैं तेरे सामने आ गया वहां। बादशाह लाजवाब हो गया। बादशाह नु बच्चा कहन लगा बादशाह वा गल सुन ले, अगर मैनू मारना चाहना है फिर जिवें मैं कहना उवें कर। कहो सुभान अल्लाह यार, कहो सुभान अल्लाह। जुमला ही इन्ना प्यारा है, फिर कहो सुभान अल्लाह। बादशाह वा जे वाकई मैनू मारना चाहना है ना, अच्छा बच्चे नू मौत नाल भी कितना प्यार है। सुभान अल्लाह। जे मैनू मारना चाहना है ना, जिवें मैं आना फिर उवें कर। हाँ बच्चिया दस। फरमाया पूरे इलाके च ऐलान करवाओ, अवाम नू जमा कर। ऐलान हो गया। बच्चा कहन लगा बादशाह जे मैनू मारना चाहना है
तीर लवी कमान लवी ते मारन तो पहला ना बिस्मिल्लाह पढ़ लवी। कहो सुभान अल्लाह। की पढ़ लई? बिस्मिल्लाह पढ़ लई, अल्लाह दा नाम लै लई। कहो सुभान अल्लाह। इन वंद ने रब दी तौहीद। कहो सुभान अल्लाह। की लै लई? रब दा नाम लैके तीर छड़ देई, कमान लगेगी, मैं शहादत दा मरतबा पा जावांगा। ऐलान कीते गए, लोगों को जमा किया गया, लोग आ गए। हुण बच्चे नूं ना इस तरह सूली दे फंदे ते लटका दिता जांदा है। ये बादशाह रब दा नाम लैके बिस्मिल्लाह पढ़ के तीर छड़दा है। बच्चे दी कन पटी ते आ करके तीर लगा। तको मेरे मने ते गल मुक चली है। अपने बच्चियों नूं तौहीद समझा जाओ, अपने बच्चियों नूं तौहीद ते सबक दे जाओ। तेरे बच्चे दी मिसाल क़यामत तक जिंदा रहे। तू खुद भी तौहीद ते कुर्बान हो जा। तेरी दास्तान क़यामत तक लोग सुनान। बाकी रब नूं मनन वाला, रब दी तौहीद ते मर मिटन दा अज़म रखन वाला। बच्चे दी कन पट्टी ते तीर लगा है। बच्चे ने हथ रखिया है, खून दे फुहारे निकल पए ते बच्चा मुस्कुरा पैंदा है। बच्चे ने शहादत दा मर्तबा पा लिया है। जिन्ने लोग जमा होए ने सारियां ने रब दी तौहीद नूं मन लिया। बादशाह कहन लगा ये बड़ा मसला खड़ा हो गया है। पहले कला बच्चा सी, हुण सारे ने रब नूं मन लिया। कहो सुभान अल्लाह। हुण मसला नवा खड़ा हो गया, हुण की कीता जाए जी? बादशाह बड़ा हैरान होया। खबर दी कि बादशाह पहले तो कला बच्चा सी, हुण सारे लोगों ने रब दी तौहीद नूं मन लिया। हुण फरमाया बड़े बड़े न टोए कड़े बनाए जान, उन्हां अंदर ना अग बाली जाए, भांबड़ बाले आ जाए। अग बाली गई, भांबड़ मचाया गया। हुण इंसान दे सामने अग होवे ते इंसान नूं पता भी होवे इन्हां मैनूं सुट देना है। ईमान नाल दस्सिया जी इंसान दे दिल ते की गुजरदी होएगी। लोगों नूं लिया गया, अग दे सुटन लगे ने ते खुदा दी कसमें लोग अग च भी जांदे ने ते मुस्कुरा के जा रहे ने। कहो सुभान अल्लाह। क्यों? असी कुर्बान हो रहे हैं रब दी तौहीद ते। कहो सुभान अल्लाह। रब दी तौहीद ते कुर्बान हो रहे हैं। ते एक औरत आई एक निक्का जिहा बच्चा चुके आए ते जान दे ओ मामा मामा होया करदियां ने। बच्चे नूं उठाया है ते मां इस तरह अग दे करीब जान लगी। मां थोड़ी जी डर गई। निक्का जिहा बच्चा है, गलबन दुध पींदा बच्चा है। बोल करके कहंदा नी अम्मी परेशान ना हो, नी अम्मी गमज़दा ना हो, नी अम्मी दिल ते गल ना ला, नी अम्मी पिछानू ना जा बल्कि अग अंदर जा। तो रब दी तौहीद ते कुर्बान हो रही है। बच्चे दी वालदा नूं ते बच्चे नूं भी बलदी अग अंदर सुट दिता जांदा है। रब दी तौहीद ते कुर्बान कर दिता जांदा है। ऐ रब दी तौहीद है, ऐ रब दी रबूबियत है। अल्लाह फरमांदे ने कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।